بسم الله الرحمن الرحيم سارے مل کے اکھو اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخذل كل شيء وذلل كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء خدایا اساں سارے سوالی بن کے تیرے در تے آئے بیٹھے ہیں خدایا تے کو واسطہ بڑی اس رحمت دا جیڑی ہر شے دے کولوں وسیع ہے خدایا تے کو واسطہ اپنی اس طاقت دا قوت دا جیڑی ہر شے دے اتھے غالب ہے جن سامنے ہر شے جھکی ہوئی ہے جن سامنے ہر شے ذلیل ہے خدایا تک واسطہ اپنی اس طاقت دا جڑی ہر شے دے اتنے غالب ہے خدایا تک واسطہ اپنی اس عزت دا جن سامنے کوئی شے نہیں ٹھہر سکتی خدایا اساں حقیر و ذلیل ہیں تو عظیم ہے ایک واسطہ اپنی اس عظمت دا جس نے ہر شے کو پر کر چھوڑا ہے
خدایا تیکو واسطہ اپنی اس سلطنت دا جیڑی ہر شے دے کولو عالیو بلندے خدایا تیکو واسطہ اپنی ذات پاک دا جیڑی ہمیشہ ہمیشہ باقی ہے تیرے تو علاوہ ہر شے فانی ہے خدایا تیکو واسطہ پڑے اسماء حسنہ دا جنہ کائنات دے ذرے ذرے کو پر کر چھوڑے خدایا تیکو واسطہ پڑے اس علم پاک دا جڑا ہر شے کو محیط ہر شے کو گھیرے ہوئے خدایا تیکو واسطہ پڑے اس نور پاک دا جس نے کائنات دی ہر شے کو روشن و منور کر چھوڑے خدایا اے ساریاں تعریفاں تیریاں اس واسطے کریں دے بیٹھے ہیں جو تیرے در تے سوالی بن کے آئے بیٹھے ہیں دیون کئی شے نئے آئے منگن آئے بیٹھے ہیں آج منگن علی رات جھولیاں دن علی رات ہاتھ ودھاون علی رات حق مارن علی رات خدایا منگنا سائے دیونا تیری ذات تیرے خزانہ چ کمی کوئی نہیں تو کہیں نہ محتاج کوئی نہیں تو کہیں نہ پابند کوئی نہیں تو اپنی مرضیاں دا مالک فقیر دا کم حقلا دیونا سوالی دا کم صدا کرنا جیوے غریب امیران دے در تے آ کے صدا کرے نین کنڈی کر گئے نین دکل باب دے نین اکلا مرے نین میرا اللہ تو جان دائے اسادے درون و بیرون تو واقف ہیں سادے عمل تنیت تو واقف ہیں جتنے اپنے گھراں کو چھوڑ کے تیرے بوئے تے آئے بیٹھے میرا اللہ سارے یک زبان ہو کے آدھے بیٹھے ہیں سارے کرنے وڈا فقیر کوئی نہیں سارے کرنے وڈا غریب کوئی نہیں تیری ذات تو وڈا امیر کوئی نہیں منگنا سارا کام ہے دیونا تیرا کام ہے آج دی رات ہر کوئی تیرے در تے آکے تیرے کل منگدہ پہ اسیں تیرے در تے آکے تے کو حقل مار کے منگن آئے بیٹھے ہیں یا نورو یا قدوس یا نورو یا قدوس بلند بلند جواب دینا میرا اللہ ولدی دیوے نہ دیوے تیری مرضی اساں تا دے بیٹھے ہیں یا نورو یا قدوس یا نورو یا قدوس خدایا تو فرمائے جدہ
پیارا لگتا ہے. خدایا تو خود مشاہدہ فرما رہی ہیں چٹیاں داڑیاں لئی آدھے بیٹھے یا نورو یا قدوس یا نورو یا قدوس. خدایا جوانی دا ویلا تے ٹائم تے عرصہ وڈا اوکھا ہوندا ہے. شیطان دے ورلائے بہت سارے نوجوان گمراہ ہوئے نے، لیکن تین جو مہربانی کیتی ہے گمراہیاں تو بچایا ہی، اپنا بوا نصیب فرمایا ہی. شبنی میں شابان دعائے کمیل دے پاکیزہ لمحات دی توفیق عطا فرمایا. ہوئے خوش نصیب نوجوان یاد بیٹھے یا نورو یا قدوس یا نورو یا قدوس. خدایا تو عمل لکھواون دا عرصہ 15 سال تو شروع کرنا ہے. اس تو پہلے تک کوئی گناہ تیری ذات نہیں لکھوائی دی. جنہ دے گناہ لکھے ہوئے کوئی نہیں. او معصوم بچے بھی این پاکیزہ محفل دے وچ آدھے بیٹھے یا نورو یا قدوس یا نورو گناہگار تیرے بندے آئے تیرے دربار جائے بیٹھے آئے. تو فرمائنے اگر کسی ایک دلے جائے من پسند آوالے اوہیں دی وجہ تمہیں ہر گئے دی دعا کو قبول کر گھرنا. میرا اللہ گھر تیدائے در تیدائے. میرا اللہ آئی پاکیزہ محفل جو کئی دی آواز تین پسند آندی پئی ہو سی اسے درلے اسے یاد بیٹھے آئیں یا نورو یا قدوس یا نورو یا قدوس. خداوندہ یہ حقلاں کس مقام تک جا رہی ہیں تیری ذات شاہد عالم. میرا اللہ ممکن ہے کسی مقام تے یہ صدائی کنیران جناب سیدہ بھی دے دیا بیٹھیاں ہوئے. میرا اللہ انہاں دی صدا تے کو پسند آوجے تا وہ بھی آدیاں بیٹھیاں ہو سن یا نورو یا قدوس یا نورو یا قدوس. خداوندہ کے ہر سال ایک واسطہ رہنے آئے کربلا و نجف دا. کربلا حسین دا مرکز ہے. کربلا مختلف الملائکہ ہے. مہت انبیاء ہے. خداوندہ معروضی حالات جو بن گئے میرا اللہ تو ہی جاننے جو آج دی رات زہرا دے مظلوم بچ گئے دے حرم دے اندر. کتنے خوش نصیب حسین یہ رہیہ دعائے کمیل پڑھ رہے حسین. اساں 1000 میل دور بہ کے اسے دعائے کمیل کو پڑھ رہے ہیں. میرا اللہ نجف اجرف بھی پڑھی جا رہی ہو سی. مولا امیر دی دعا مولا امیر دے حرم دے
اندر کتنی سونی پہ لگ دی ہو سی. مولا خود سن رہے حسین انہاں دے صحیح محبان تے سچے غلام پڑھ رہے حسین. خدا بندہ انہاں ماکن متبرکہ کو اس وقت خطرات لائے کے میرا اللہ دشمن چاند ہے اتنا جری آبادی ہے جی میں وسدے پین کربلا تے نجف انہاں کوئی اویں اجاڑ چھوڑوں جی میں محمد دی دھی دی قبر اجڑی پئیے. زخمی دل نال زہرا دے حبدار آئے بیٹھے خوش نصیبہ دے اکھاں چوئی آنسو نکل سے. خدا بندہ تے فیصلہ کرنے ان آنسوان دے اندر زہرا دی کتنے درد موجود ہے. حسین دے دکھے پاسے علی ماد کتنے درد موجود ہے. خدا بندہ تو جاننا ہے روندا ہوا دے جرا کوئی لگدا ہوئے میرا اللہ ساڈا واس نہیں لگدا جے واس لگیا تا ہوئی میں قبر رلی ہوئی نہ ہویا. شب نہیں میں شابانے تیری ذات مشاہدہ کر رہی ہے. مومنین تے سادات دے بچہ مسجد کو سارا دی سجیں دے رہے ٹھائیں دے رہے سونا بڑھیں دے رہے جو حجت خدا دی آمد دی رات ولادت با سعادت دی رات نرجس دے چند دی ولادت دی رات. میرا اللہ ہن تو فیصلہ فرما اے پوترے دی ولادت تے اتنی خوشیاں پیا تھی دی ہے. اللہ جانے ڈاڈی دی قبر تے ٹائم کیڑی حالت ہے. کوئی ایک دی وئی بلدہ یا کوئی نہ ہو سی جیڑا دسیا چا جویا مہدی دی ڈاڈی دی قبر ہے. کوئی ایک دیوا ہوئے جیڑا دسیا جو حسین دے دکھے پاسے علی ماں دی قبر ہے. میرا اللہ تو جاندا ہے نہ دیوا ہو سی نہ کوئی عزادار ہو سی نہ اتھا کوئی دعائے کمیل پڑھنا والا ہو سی. اجڑی تے نکھڑی تے وکھری قبر محمد دی دھی دی. میرا اللہ وہ قبر نہیں اجڑی مومنہ دے دلی اجڑ گئے نا. میرا اللہ واس نہیں لگدا اس ذات دے ظہور دے تاجیل فرما جے دنیا تے آ کے ڈاڈی دے دشمنہ تو بدلہ گھرنا ہے. دشمن ڈھیر تھی گئے میرا اللہ بی بی دے قبر دے اندھیرے دا واسطائی جتنے آئے بیٹھے نہیں نا دے دلہ دے وچ زہرا دی محبت دا چراغ روشن فرما. میرا اللہ جرے ظالم نن جان دے تا نن جان دے کیویں نن جان دے. او عظمت والی بی بی ہے جیندہ بچپنا ہویا تیرا نبی اٹھی کھڑوندا جتنے تائی نیڑے نہ آویا کھڑو تراندا جیڑی جاتے آپ بیٹھا ہوندا وہ جا خالی چکرے نا اتھائی دی کو بہیندہ دی دے ہتھاں کو چمدہ پیشانی کو بوسہ دیندہ. آخر تزارا پوچھ دیا ای بابا تعظیمہ پیوا دیا دھیا تے واجب ہونی ہے. تو میرا سکا پیو ہے میں تیری بیٹی ہاں اکھی واسپونیان محمد دیا آدائی دکھے دودا تو کتنی آہستہ والی ہے. دسائیں دودا تو کتنی شان والی ہے. آخر حویلی دے اندر ہو عورتاں تا دے دیا حسین جدا اپنے پیکے وال وے دیا حسین دسے دیا حسین زہرا کتنی عظیم ہے.
لیکن کائنات قربان کرا جے واسطے محمد اٹھدا او کتنی دیر دربار وچ کھڑوتی رہی ہے بے حیات مردہ دل لوگ بیٹھے رہے ایک میں جو دیتے آئے سنجھان دیا جو کون کھڑوتی ہے کوئی وسطہ ویلا یاد آئے حال بولی نہیں رومن لگ گئی ہے منا دیے حال تتائے حق منگی ہی کوئی نہیں حسنین دی ماں رو دی کیوں ہے آدھی من حق دیون نہ دیون وہ اگلی گالے تو میں نے دسا جی میں آ کے کھلوتی ممبر تے سامنے میرا بابا باوے یا کھڑوے آج بی بی اٹھی کھڑوے آج جے میرا بابا اٹھی بھی آج رے بیٹھے نے باوے لا یا کھڑوے آج ہر کوئی اٹھی کھڑوے آج روئے دیے کدائی میں زہرا بس دی آئے آج میرے اجڑن دی موسم نیرے آ گئی ہے کتنی دیر تھی گئی ہے میں آئی کھڑیا کوئی نہیں پوچھتا ہے کھڑوتی کون ہے میں آدھا بی بی حالتا تو کھڑوتی ہے او دیوار نیرے پیان دیئے تیدا بیڑا ہومڑے بے حیاں دا ہجوم ہومڑے ایک پاسے علی ہومڑے بے پاسے گستاخ ہومڑے تو ایک ہاتھ نال علی دا دفاع کرے سے دوجے ہاتھ نال نا محرمہ کو اٹھے سے تیرے پتر تیدیاں تر تر کے دیکھ سے آگ چینجا نانا جیندہ اسا کتنے وسدے ہاسے وڈا جو کھجیاں بھی اللہ او کھجیاں لفظ دیرہ میں خدا پڑھے اے بی بی بچے دی رہی ہے تے اگلا احترام دی خاطر کیا پیچھا ہٹ گئے نہیں پیچھا نہیں ہٹے ہو گستاخیاں کریں دے رہے گستاخی ہو دی رہی ہے علی ٹر گیا ہے علی مسجد جگی ہے گھر نہیں بیٹھی پیچھے ٹر پئی ہے اللہ جانے کتنا اور قابل مستورہ بغیر مردہ دے کدائی نہیں ٹریا اے او مستور جیدہ شوہر علی ہے جیدہ بابا محمد ہے اللہ جانے کی میں ٹری ہے رستے تک مکان دیتی ہے میں کیویں آکا زمین تے بہ گئی ہے پتہ لگائے جلے علی غسل دیتا ہے وکانت محمرت لائے علی کو پتہ لگائے زہرا دی کا آنکھ ہو رہا دوجی آنکھ ہو رہا جاؤ جلدی جت بھابل دیے محمد دھی ہوئے علی آدم کو پتہ لگے 75 دی میرے کو آنکھ کیوں لکیں دی رہی آئی اتے کپڑا پا کے ہلے دی آئی خدایا
اس بی بی دی مظلومیت دا واسطہ جے کو تائیں اپنی کائنات دا مالک بنایا ہے، یوم معاشر دا مالک بنایا ہے، جیندی ذریت جہنم دیا حرام کر چھوڑیا، ایدی استان تے شان والی بی بی دا واسطی سارا بھی کوئی دروازہ کوئی نہیں، سارا بھی کوئی رستہ کوئی نہیں، میرا اللہ تیری کائنات سے بہت شان علی مستور ہے، میرا اللہ جیدے نور کو تیالے تا جنتی چو دنیا تے بھیجائے فی الاسلام الشامخہ والارحام المطہرہ، اور تیرا معصوم نور تا منتقل تھی رہے، اس کو خصوصی اہمیت دنال جنتی جو محمد حوالے، محمد ذریعے خدیجہ دے حوالے صدف عصمت پہنچائی بی بی دا نور، کتنی ماں کو پیاری ہے ٹرد ویلے دنیا تو ٹرد ویلے آخری ویلے جری چھیکڑی گل خدیجہ کی تھی آئی رو رو کے آدھی محمد میرے مرن دے بعد نہ روے، میری کادھی آئی بھارت ہوئی او دا بارتانے دی گئی، جدہ بابا ٹوریا جدہ ساری یتیم تھی ہے، ماں دی قبر تمکے آئی، پیچھے پیو دی قبر دے آگے جھاڑ پوندی آئی، آجائی بابا قبر تو باہر آ، میری کمر جھک گئی ہے، بابا قبر تو باہر آ، میرا سر چٹا تھی گیا، آجائی بابا قبر تو بایا، میں تسبیح کی وجہ پڑھ دیا، اجرکم من اللہ، جنہاں دے نصیب ہیں انہاں دا صدقہ میرا اللہ، جتنے آئے بیٹھن سارا دے نصیب بنا، سارا کوئی بی بی دی شفاعت نصیب فرما، ان بی بی دا صدقہ جتنا حقلہ دیتی ہیں سے میرا اللہ آیا کو خالی نہ ولا، یا اول الاولین ویا آخر الاخرین، تم اول ہیں جدی ابتدا کوئی نہیں، تم آخر ہیں جدی انتہا کوئی نہیں، کوئی شے کوئی نہ ہا تیری ذات ہا، آخر تے کوئی شے نہ راسی، صرف تیری ذات ہو سی، میرا اللہ ساریاں تعریفاں تیریاں سنائیں، تیکو واسطے مخدومہ سہن دے دے رہے ہیں، جو لالچ کر کے آئے بیٹھے آئے، جھولیاں بنائی بیٹھے آئے، منگن آئے بیٹھے آئے، کوئی کتھو چلائے کوئی کتھو چلائے، یہ لالچ کر کے آئے جو آج کریم اللہ کنے سج کا آج دی رات دے مولود مسعود دا کائی شکے نہ ہو، عید دی رات امیر غریباں کو کچھ نہ کچھ دے سے، تو امیران دا خالق ہے، غریبان دیا جھولیاں کئی نہ کئی شاید دے سے، میرا اللہ سب تو پہلا سارا سوال تیرے عظیم دربار
اللهم اغفر لي الذنوب التي تهتك الإثام اللهم اغفر لي الذنوب التي تنزل النقام اللهم اغفر لي الذنوب التي تغير النعم اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء اللهم اغفر لي الذنوب التي تقطع الرجاء اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء خدایا سارے گناہ معاف فرما جنہاں دے نال عزتاں تباہ ہوئے نہیں سارے گناہ معاف فرما جنہاں دی وجہ تو عذاب نازل ہوندے خدایا سارے گناہ معاف فرما جنہاں دی وجہ تو نعمتاں تبدیل ہوئے نہیں سارے گناہ معاف فرما جنہاں دی وجہ تو دعا منگن والے دیاں دعائیں روکوے نہیں خدایا سارے گناہ معاف فرما جنہاں دی وجہ تو بندے نا امید ہوئے نہیں امیداں ختم تھی وے نہیں خدایا سارے گناہ معاف فرما جنہاں دی وجہ تم بلائیں تے مصیبتاں بیماریاں تے دکھ آوے نے خدایا اساں کیڑے کیڑے گناہ دلا چاہوں ڈھیر ساری زندگی گزر گئی ہے روزانہ ڈھیر ڈھیر گناہ کریں دے رہے ہیں اساں تا حساب ہی نہیں کر سکتے بے شمار گناہ کر چکے ہیں میرا اللہ آج دی رات تیرے دربار چین واسطے آیا ہے جو ہک نہیں بلکہ سارے سارے گناہ معاف فرما آیاں دیاں ساریاں خطائیں معاف فرما اللہم انی اتقرب الیک بذکرک خدایا تیرے پاک ذکر دے نال تیرے قریب ہونا چاہندے آئے تیرے پاک دربار دے وچ تیک وسیلہ تے شفیع بناون آئے بیٹھے آئے اسألک بجودک خدایا تیکوں اپنے جود و سخا دا واسطہ دینے آئے ان تدنیانی من قربک اساکوں اپنے قریب تر فرما اگر تیری ذات دے کولوں اسا دور ہوئے سے شیطان دے ہتھے آوے سو شیطان دے قبضے چاہے سے تیرے نافرمان بنوے سو جڑا نافرمانیاں کرے سو ساکو چوڑا دور کر چھڑے سے ساکو اپنے بوہے تے نہ باڑ دے سے خدایا چوڑا دے کولوں دوری ہو گئی تا ساری سفارش کرن والا چوڑا تو علاوہ کوئی کوئی نہیں جندی سفارش تو قبول کرے میرا اللہ اسا کو اپنا قرب نصیب فرما وَأَنْتُ زِعَنِي شُكْرَاك تیریاں نعمتاں ڈھیر تھئیں آدھیاں گئیں نساں استعمال کریں دے گئے حق بندائی شکر ادا کروں نہ مننا لی گالی کوئی نہیں عزت امنے دے بیٹھے آئے تیرے نا شکر بندے تیرے بوہے تے آئے بیٹھے آئے اجو کی رات دواستی اسے دعا دواستی
سکو شکر ادا کرن دی توفیق عطا فرما وانت لہمنی ذکرک اساڈے دلاں کو اپنی یاد دے نال مالا مال فرما اللہم انی اسألوک سوال خازن متذلل خاشن متضرع ان تسامحنی وترحمنی وتجعلنی بقسمک راضیا قانعا وفی جمیع الاحوال متواضعا اللہم واسألوک سوال من اشتدت فاقته وانزل بك عند الشدائد حاجتا وعظم فيما عندك رغبته اللهم عظم سلطانك خدایا چار سو نگاہ کریں دے آئے تیری سلطنت عظیم ہے ہر کہہ دیا حکومت عارضی تیرا مکان عالی و بلند ہے ہر کوئی ذلیل و خوار ہے وخفی مکروک ہر کوئی اپنے مقصد تک نہیں پہنچ سکتا پر تیریاں تدبیراں مخفی ہیں تو جو کچھ چاہنا ہو کے رہندا ہے وظاہر امروک وغلب قہروک تیرا معاملہ ظاہر ہے تیرا قہر غالب ہے وجرت قدرتک فرشاں تے تیری قدرت جاری و ساری ہے عرشاں تے تیری قدرت جاری و ساری ہے عالم افلاک تیری مرضی دے نال چل رہی ہے سارے نظام دا مالک تو ہے ساریاں طاقتاں دا مرکز تو ہے ولا يمكن الفرار من حکومتک کوئی بندہ تیری حکومت چو بھجنا چاہے او نس نہیں سکدا مجرم ہوئے تے جرم کرے سوائے تیرے دروازے دے دی بخشش کوئی نہیں اسیں تیرے بوئے تے آئے بیٹھے آئے 14 کو وسیلہ بنائی بیٹھے آئے عسکری دے چندی ولادت دی رات ہے یہ عظمت علی رات دا واسطہ آیا دیا خطاواں کو معاف فرما دعاواں کو مستجاب فرما اللہم لا اجد للذنوب غافرا تیرے تو علاوہ سارے گناہ کو کوئی معاف نہیں کر سکتا ولا لکبائی ساترا جڑے برے اعمال سرزد ہوئے انہاں تے کوئی پردہ نہیں پا سکتا ولا لشین من عمل الکبیہ بالحسن مبدلا غیرک اگر تیری ذات چاہوے اساڈیاں برائیاں کو نیکیاں چی تبدیل فرما سکتی ہے تو جو آپ مالک ہے تیرا کوئی شریک کوئی نہیں تیری توحید تے کلمہ گو تیرے در تے آئے بیٹھے لا الہ الا انت سبحانک
تیری تسبیح بیان کر رہے وبحمدک ہر شے تیری حمد کر رہی ہے انہاں دے رلے اسائیں آئے بیٹھے آئے جتنی غلطیاں کی تھی سے تیری شان اچ کمی نہیں آئی تیری حکومت اچ گھاٹا نہیں ہویا تیرے اقتدار اچ فرق نہیں آیا اے علی ابن ابی طالب دی مہربانی ہے اسا جہلا کو سمجھا دیتا ہے مخلوق دی نافرمانی نال خالق دی عظمت جو فرق نہیں آندا بلکہ مخلوق دی نافرمانی مخلوق اپنے اتے ظلم کیتا ہے اساں وی منے دے بیٹھے آئے جتنی نافرمانیاں کیتیاں سے میرا اللہ سا اپنے نفسات ظلم کریں دے رہے آئے نہ منن والی تے گل ہی کوئی نہیں مننا سادہ کام ہے قبول کرنا تیرا کام ہے اسا تاگے بھی یاد آئے ہون بھی یاد بیٹھے آئے ظلم تو نفسی ظلم تو نفسی بلند بلند ظلم تو نفسی ظلم تو نفسی ایسی روحانیت اجتماع قسمت نال نصیب ہونے اپنے نصیب کو بناون واسطے جتنی دل چ محبت یا توبہ و انابت نیت نال ظلم تو نفسی ظلم تو دنال اتنی محبت دنال اتنی عاجزی دنال اتنی انکساری دنال اتنی غلامی دنال اتنی ریت ہو کے آکھن دی کوشش کر چا جو تیرے اسے صدا دنال نجف دوالی بھی سفارش کر کے آکھے جو اے میدے ہیں جرے آدھے بیٹھے ظلم تو ظلم تو نفسی ظلم تو ظلم تو نفسی ظلم تو خدایا تو شاہد محبان اہل بیت ہر نماز فریضہ دے بعد اپنیاں پیشانیاں سجدے چ گنوینے اسے امتثال امر دے وچ ایہو لفظ بار بار آدے تے ہن بھی یاد بیٹھے ظلم تو نفسی ظلم تو نفسی میرا اللہ سارے سجدے سوکھے ہونے وطن تے ہونے گھر دے نیڑے ہونے امن دی حالت چھولے تے کو واسطہ اُنا بے وطنہ دے سجدہ دا جرے بے وطن سجدہ کریں دے رہے دشمنہ دے درمیان سجدہ کریں دے رہے
میرا اللہ ٹھنڈیاں چھاواں دے سجدے سوکھے ہونے تکون سجدہ دا واسطہ میرے گرم ٹباں تے سجدے ہوندے رہن جسم تندرست ہوئے سجدے سوکھے ہونے تکون زخمیاں دا واسطہ جنہ دی رات ودی وہاں دی آئی تے والیا دیان سبحان ربی العالی خدایا پانی پی کے سجدے سوکھے ہونے جیڑا تریڑیاں دا تسا ہوئے زبان خشک ہوئے پیاس دی وجہ تو زبان زخمی ہوئے میڈا لاؤنا دے سجدہ دا واسطہ زخمی بھرا تسا بھرا 70 قدم تے آن دی ماں میرا پڑھنا سوکھا خدایا تم آپ انصاف نال ایدی درداں دی قیمت دسا سکی بھیڑ ہوئے سکا بھرا ہوئے ہکو زخم ہوئے رات وہاں دی پئی ہوئے جتنے تائیں پٹی نہ بننے بھیڑ کو چین نہیں آندا جیندے بھیرا دا سارا وجود زخمی ہے جا جا تو رات ودی وہاں دیئے 70 قدم تے بھیڑ دے دیئے اللہ جانے کیویں سجدہ کیتا میں آدم دا اللہ میں کو توفیق عطا فرما میں اگلی گل جری عزاداراں کو سنا کے تیرے درباری توبہ انابہ کراونا چاہنا میرا اللہ کیا بھیڑ دا 70 قدم تے زخمی بھیرا دا سجدہ دیکھنا اوکھا یا زخمی بھیرا دا کسن تے بعد کپے ہوئے سر نال نوکے نیزہ تو اٹھ دی کڈ تے سجدہ بھیڑ دا دیکھنا اوکھا چھڑا سجدہ نہیں ودی کریں دی اٹھ بھج دے ودے ہائے وال اڑ دے ودے ہائے جنہ کو چمن واسطے علی سکدا جنہ کو لکا کے بابے دے سامنے آئیا او جڑی چہرہ نہیں دکھیں دی تیری توحید بچاون واسطے بھج دے اٹھ دے سجدہ کر کے آدھی آئی سبحان ربی جالا خدایا کلی تنائی نال بھینی ہے کلی تنائی نال بھتری جیا ہے خدایا کلی نائی نال غیرت دا مریض ہے اللہ جانے کی میں رہتا گیا ہے بابے تو صبر ود گئے جینداری ہے تے دہداری ہے خدایا مظلوم گھرانے دا واسطہ ساری توبہ انابہ قبول فرما یا ہولاری دا صدقہ ان آنسواں کو قبول فرما خدایا جتنے تیریاں نافرمانیاں کریں دے رہ گیا ہیں تیرے سامنے جری تھی گیا ہیں ان دی صرف یہ وجہ جو جاہلا سے
تیری عظمت کو نہ سے جان دے جو تم کتنا عظیم ہے. میرا اللہ تو ہر جات موجود ہے. اساں بھول گیا سے جو ساکو خدا دیکھ رہی ہے. وسکن تو الہ قدیم ذکر کلی ومن کا علیہ. اللہم مولایا کم من قبیح سترتا. میرا اللہ نہ منن والی تا گالی کوئی نہیں منے دے آئے. زندگی گزری دے وچ کتنے بے حیائیاں بد عمالیاں بد کرداریاں نافرمانیاں کتنے جرائم کریں دے رہے ہیں تیری ذات چھپا چھوڑے. وَكَمْ مِنْ فَادِهِمْ مِنَ الْبَلَائِ أَكَلْتَا. کتنی بلائیاں جنہیں کو تیری ذات دور کر چھوڑے. وَكَمْ مِنْ إِثَارٍ وَكَيْتَا. کتنے ہلاکت دے ٹوہیاں جنہیں ڈھائے کے میں تباہ تھی گیا ہوں وہاں تیری ذات بچا چھوڑے. وَكَمْ مِنْ مَكْرُوهٍ دَفَعْتَا. کتنے دکھ تے مصیبتاں تے تکلیفاں جنہیں کو تیری ذات نے دور کر چھوڑے. وَكَمْ مِنْ ثَنَاءٍ جَمِيلٍ لَسْتُ أَهْلًا لَهُ نَشَرْتَا. میرا اللہ تو میں ہی جاننا میں کتنا پست ذلیل تے گھٹیا ہاں. تے کتنیاں اچیاں اچیاں میریاں تعریفاں کرا چھوڑی ہیں جنہاں دا میں حقداری کوئی نہ. میرا اللہ میں کمینگیاں کتنیاں کیتی ہیں تے کریمیاں کتنیاں کیتی ہیں. آج دی رات گناہگار بندے کو معاف فرما. تیرے خزانہ تک کمی کوئی نہیں. اسا اپنا کوئی خالی ولینے آئے تو دشمن کوئی خالی نہیں ولیلا. خدایا میں این امور دے وچ آیا دوتے اپنی خصوصی رحمت دا نزول فرما. اللہم عظم بلائی وافرت بی سوء حالی وکثرت بی آمالی وقعدت بی اغلالی وحبسنی النفی بود آمالی وخدعتنی الدنیا بغرورها. اے دنیا ایسی دھوکھا باز ہے جے میں کو دھوکھا دیتا ہے. میں دے چنگل چ پھس گیا قبر کو بھول گیا حساب کو بھول گیا اپنی محشر دی پیشی کو بھول گیا. زمین ترا میں وانگ ہو سی سجنے دے برابر ہو سی. زبانہ نکلیاں ہویاں نفسا نفسی دی پکار ہو سی. پیو بیٹے کو بھول ویسی بیٹی والدہ کو بھول ویسی. ہر کوئی اپنے دکھاں چ روندا ودا ہو سی. میرا اللہ میں تو دہاڑے حساب کو بھول گیا. میرا اللہ دی صرف ایک وجہ میرے دل دے اتے دنیا دی محبت دی مہر لگ گئی ہے. میرا اللہ میرے دل کو دولت دی محبت تو رہا فرما.
میرے دل کو دین دی محبت دا قیدی بنا ونفسی بے خیانتہا میرا اللہ میرا نفس میرے نال خیانت کریں دا ودے نفس امارہ دے آنکھیں من کے میں تیریاں نافرمانیاں کریں دا ودا وَمِتَالِي يَا سَيِّدِي فَاسْأَلُوكَ بِعِزَّتِكَ سوالی ہیں واسطہ دینے ہیں تیری ذات کو تیری عزت دا ان لا یحجبا ان کا دعائی سوء عملی وفعالی جڑے انسان دے گناہ ہوئیں برے اعمال ہوئیں او دعائیں کو محلے جابتائیں نہیں ونجن دیں دے واسطائی نرجس دے چندہ واسطائی عسکری دے لال دا اسادیاں خطائیں کو معاف فرما برے اعمال کو معاف فرما تاکہ آیا دیا دعائیں محلے جابت تک پہنچ ونجن ولا تفضحنی میرا اللہ آیا کو رسوا نہ فرما تو ڈھیر سارے کماں دے اتے مطلع ہیں جنہاں دا لوگاں کو پتہ کوئی نہیں مجرم کو جرم تو بعد سزا دیتی ویندی ہے میرا اللہ نہ منن والی تا گل ہی کوئی نہیں اساں جرم بھی کیتن تے مجرم بھی بن کے آئے بیٹھے آئے پر واسطہ ہی جو کہ مولود مسعود دا اسا کو سزا دے وچ جلدی نہ فرماویں اسا تیری بارہویں حجت دی منت کرن آئے بیٹھے آئے او عسکری دا چان تیری ریت ہے سردارہ کو ریت پیاری ہوندی ہے اپنی ریت دی خبر گیری فرما روئے زمین تے تیری ریت مظلوم ہے تیرا بلند مقام ہے تیرے دادے حسین لے کربلا دے نیڑے دشمنہ دے حملے ودے ہولے اللہ جانے اتھا کیو جیاں منظر ہو سے حسینی حسین تے بھاویں بچے ہو سے او سینہ تان کے ایمیں ویسن جی میں آنو محمد گیا جوان ایمیں ویندے پے حسین جی میں حسین دا اکبر گیا کتنا سونا حسین دا اکبر پپیاں کو خیمے چ ملدا ودہا خیمہ دے باروں بابے دیا ڈھائی نکل گیا بھین خیمے دے اندر روندیا بھیرا خیام دے باہر روندا کیوں کوئی بی بی ہاتھ چم دیا کوئی بی بی داڑھی چم دیا کوئی بی بی گالی چ باہی پہن دیا باز نے لکھا ہے کئی مستورہ رکابہ چم دیا ہے میں آتا ہوں جوانی دا فائدہ ہی کوئی نہیں جری حسین لے اکبر دی جوانی تے نہ رو سکے ہائے او حسین تیری دین دے نال محبت روایت میں آپ پڑھیے بچڑا لیلا دہا سمے دی ماہ ڈھل دی رات کو اٹھ دا پتر دے سینے دیا تنیاں کھلیں دا سینہ چم دا آدھا اکبرا تو میرے نانے دیا شکل لائے اکبرا تے
کو دعائی مانگ مانگ کے او حسین دا اکبر آ دیکھ تیرے سنگھے رو دے بیٹھے، تیری جوانی کو رو دے بیٹھے، تیری امڑی کو پرسا دے دے بیٹھے، تیرے بڑھڑے پیو دی غربت کو یاد کر کے رو دے بیٹھے، جوان پترا دیا لاشا پیوا کدائی نہیں چاہیے، یا ہمسائے چلے یا گوانڈی چلے یا سجن چلے، اللہ جانے اکبر تے کو کلا پیو کی میں چاہی بتا ولولا دا اکبر میں تیرا بڑھڑا پیو اکبر میں نے نالا خدایا تیرا دین تے کو کتنا پیارا ہے، جیندے ہوتے حسین دے بانگے بچڑے دا خون ہی خرچ تھی گئے۔ میرا اللہ اساں کتنے نافرمان تے ناشکرے ہیں، میرا اللہ اساں تیرے سامنے کتنیاں نافرمانیاں کروینے آئے، آج دی رات میرا اللہ آیا کو خالی نہ ولا، تو عزتاں دا مالک ہے، عظمتاں دا مالک ہے، اساں کوتاہیاں گناہاں تے مجموعے بن کے آئے بیٹھے ہیں، جہالت دے مجموعے بن کے آئے بیٹھے ہیں، ساری زندگی اپنی خواہشات تے شہوات نفسانی تے عمل کریں دے رہے ہیں۔ وَكُنِ اللَّهُمَّ بِعِزَّتِكَ لِي فِي كُلِّ الْأَحْوَالِ رَءُوفًا وَعَلَيَّ فِي جَمِيعِ الْأُمُورِ عَطُوفًا الہی و مولایا و ربی من لی غیرک، بلند بلند، الہی و مولایا و ربی من لی غیرک، الہی و مولایا و ربی من لی غیرو، خدایا تیرے سوا ساڈا کون ہے، میرا اللہ اے بھی حسنین دے پاک بابے دی مہربانی، جے اسا کو تیریاں توحید دیاں اتنی عظمتاں سکھا چھوڑیے نے، ورنہ سن جاہل کجا تیری عظمت کجا، مالک کائنات دوی تیرے سوا ساڈا کون ہے، اسا تیرے دربار چائے بیٹھے ہیں۔ اسألہ کشف الضری والنظر فی امری، ساڈے دکھ دور کرن والا تو ہے، ساڈے معاملات دے وچ نگاہ رحمت کرن والا ہی تو ہے، الہی و مولایا اجرائت علی حکمان نتبعت فی ہوا نفسی، میرا اللہ میں کتنا اپنے اتے ظلم کریں داریاں، ایک پاسو تیرا حکم آ گیا ہے، میں پیروی تیرے حکم دی کرنی آئی، میں تیرے حکم دو کنڈ چکیتی ہے، میں اپنے خواہش تے اپنی ہوا و حفظ دے پیچھو ٹر پیاں، میرا اللہ
میں اپنے اتے کتنا ظلم کریں دا بتا حق بندا ہی تیرے حکم دے اگے جھکا میں تیرے حکم دو کنڈ کر کے اپنی خواہش دے اگے جھکا ودا میرا اللہ میں کتنا ذلیل ہاں یہ جیاں زلالتا تو بچن دی توفیق عطا فرما ولم احترس فیہ من تزین عدوی فغرنی بما احوا واسعدہ ولا ذالک القضا فتجاوزت بما جرا علی من ذالک بعد حدودک وخالفت بعض اوامرک فلک الحمد علی فی جمیع ذالک ولا حجت لی فیما جرا علی فیہ قضاؤک والزمنی حکمک وبلاؤک وقد اتیتک میرا اللہ میں بہت شرمندہ ہاں میں تا چہرہ ہی نہ چاہ سکتا میں روسیا ہاں میں ذلیل و خوار ہاں میں پست و ذلیل ہاں میرا اللہ میں شرمندہ ہاں اے ساریاں برائیاں بے حیائیاں کر کر کے وقت بھی تیرے درباری آ کے منہ چائی بیٹھا ہاتھ ودھائی بیٹھا حالانکہ میں فضول خرچیاں کریں داریاں اسراف کریں داریاں بے حیائیاں کریں داریاں کوتاہیاں کریں داریاں پر تیری مہربانی تیرے علی دا احسان ہے موقع مل گیا ہے ان دی دعا نصیب تھی گئی ہے ہن تیرے در تے آیا بیٹھا نہ منن والی تا گل کوئی نہیں معتذران عذر خائی کرن آیا بیٹھا نادمان پشیمان بن کے آیا بیٹھا منکسران ان کے ساری دی حالت جایا بیٹھا مستقیلان ایک آلے دا طلبگار بن کے آیا بیٹھا منیبان مستغفران توبہ انابت مغفرت دا طالبان مکران نہ منن والی تا گل کوئی نہیں منے دے بیٹھے آئے موزینان معترفان لاجد مفران مما كان مني ولا مفزع اتوجه اليه في امري غير قبولك عذري وادخالك اجاجا في ساعة رحمتك اللهم فاقبل عذري خدایا میں ایک نہیں تیرے گھر دے وچ جتنے ہی آئے بیٹھے سارا دا ضمیر بلیندا بیٹھا ہے وجدان بلیندا بیٹھا ہے اندر والا انسان منیندا بیٹھا ہے سارا دی ہکا صدا ہے فاقبل عذری ساڈا عذر قبول فرما ساری معذرت قبول فرما ساری توبہ قبول فرما ورحم شدت الضری وفکنی من شد وثاقی یا رب ارحم ضعف بدنی خدایا سارے ضعیف بدنہ رحم فرما ایک قبر دیچ فشار قبر دے سہمن دی طاقت نہیں رکھ دے ورکت جلدی اے رقیق تے پتلے چمڑے ہیں جہنم دی اگی چ جلن دی طاقت نہیں رکھ دے ودقت عزمی اے ہڈیاں کمزور ہو گئی ہیں یومن بدا خلقی و ذکری
وتربيتي وبري وتغذيتي هبني لابتداء كرمك وسالف برك بي يا إلهي وسيدي وربي أتراك معذبي بنارك بعد توحید خدایا ایک گل دا جواب دے جڑے تیری توحید دا کلمہ پڑھ دے کیا تو انہاں کو اپنی جہنم دی اگ وچ جلدا دیکھنا پسند کرے نہ ہے وبعد من تمالے قلبی من معرفتک جنہاں دے دلاں دے وچ تیری معرفت سرشار ہے کیا انہاں کو جہنم وچ دیکھ سکدا ہے ولہجہ بہی لسان من ذکرک جنہاں دیاں زباناں دے اوتے تیرا ذکر جاری ہوندا رہے وَتَقَدَهُ ضَمِيرِي مِنْ حُبِّكَ وَبَعْدَ صِدْقِ تِرَا فِي بَدُعَائِي خَاضِعًا لِرُبُوبِيَّتِكَ سچے اعتراف دے نال گڑ گڑا کے دعا منگن دے نال تیری ربوبیت دا سجا عقیدہ رکھن دے نال میں نہیں ملےلا بہت کوسوں دور ہے ہاتھ انت اکرم من انت زیہ من ربیتہ جے تک اپنا رب بنایا ہے تو کو ضائع نہ کرے سے او تو بے ناماند نہ تہو جیڑا تیرے قریب ہوئے تو کو دور نہیں کرے دا او تو شر دامن آوے تہو او تو سلم الى البلائے من کفیتہو تو وجہ کریم ہے تو وجہ لجپال ہے تیرے انسان دے اندر کچھ انسانیت ہوئے او ایو جیاں بندہ نال پیار کریں دے تو تا انسانیت دا خالق ہے ولیت شیری یا سیدی و الہی و مولایا سب سجدہ چلے جاؤ آج شب نیمہ شعبان ہے پورے خلوص و محبت دنال رکت روحانیت دنال پیشانیاں تھوڑیاں سجدہ چھویں دعا دے کلمات میں اکھ ویسا کوشش کروتے ہوئے آکھو اپنے خدا دی محبت جیلی چا اپنے مرتضی دی محبت دلی چا اسے لفظ کو آکھن دی کوشش کرو سیدی و الہی و مولایا اتسلط النار علی وجوہ کرت لعظمت کا ساجدہ خدایا تو دیکھ رہی ہے گھر تیدا ہے در تیدا ہے پیشانیاں جھکیاں پئیاں تیری بارگاہ دے وچ کیا تو انہاں چہراں تے جہنم دی اگ مسلط کرے سے اے نمازی ہے سجدہ گزار ہے تیری تسبیح پڑھ رہے نہ منن والی تا گل ہی کوئی نہیں زہرا دے بچڑے دے ماتمدار ہے کچھ بھی نہ ہوئے کم از کم اون سجدے دی شبیہ تا بنے پین جیڑا کربلا حسین دے دریا بھین دے دی رہا ظالم خنجر چلے دریا اون جہتے جے کو محمد چبدا میں آدھا دیکھن علی ماں ہویا جیڑی چکیاں پی پی کے پلیں دی رہی ہے
بھیڑ دروازے تے آدھی آئی اما فیکم مسلم، کیا تھوڑے وچ مسلمان کوئی نہیں؟ میرا اللہ اے سجدہ دیون والا دے درمیان چاند بچے بھی پین جنہاں دیاں پیشانیاں سجدے چھے تیکوں واسطہ رقیہ دے چھوٹے پتر دا جیڑا بھرا دی لاش تے ایویں ستا ہویا جی میں نمازی ستے ہوئے ظالم کوہیندہ رہے آدھائی جی میں مرضی آبی ماں میں بھرا در لے کس ویسا میرا اللہ یتیم دا واسطہ اس سجدے دے امتثال امر کو قبول فرما. التماس سے دعا، التماس سے دعا. آخری چانس ان صاحبان دے واسطے جنہاں دیاں اکھاں نہیں وس سکیاں دوبارہ آکھنا چاہنا یا سیدی و الہی و مولایا اتسلط النار علی وجوہ خرت لعظمت کا ساجدہ. خدایا کیا تو نہ چہرہ تے جہنم دی آگ مسلط کرے سے جیرے تیری عظمت دے سامنے زمین تے گر وینن جھن وینن ڈھائے وینن سجدہ رید ہو وینن وعلا السنین نتقت بے توحید کا. کیا انہا زبانہ تے تو عذاب نازل کرے سے جیریاں زبانہ تیری توحید دا نطق کرے نہیں ہے. وب شکر کا مادہا وعلا قلوب نے طرفت بے الہیت کا محققہ وعلا زمائر حوت من العلم بے کہت تسارت خاشعہ وعلا جوارہا سعت الى اوطان تعبد کا تائیا واشارت بے استغفار کا مذعنہ ما ہاکذا الظن بیک ولا اخبرنا بفضل کا انک. سارے مل کے آکو یا کریمو یا رب یا کریمو یا بلند بلند یا کریمو. سارے کھڑے ہو جاؤ. انتہائی قیمتی لمحہ خصوصاً انہاں مظلومہ واسطے جیڑے بدن کربلا دا دفاع کرے دے، جیڑے بدن نجف دا دفاع کرے دے، جیڑے اپنے گھراں تو باہر اسامن دی حالت گھراں دے نیڑے پرسکون حالت دعائے کمیر کرے پڑھ دے آئے. یقیناً امام زمانہ دی نگاہ انہاں تے ہو سی کہ اپنی جانا باہر میدانہ دے وچ محبت آل محمد دی خاطر پیش کر رہے ہوتے. خدایا تے کو اپنی حجت دا واسطہ جیڑی اس وقت کیڑے مقام تے تشریف فرمائے نرجس دا چہنا عسکری دلال تیرے ظہور دے منتظر ہے. ہر نماز بعد تیرے ظہور دیا دعائی پیاں منگی دیا. ملت مظلوم ہے، کتنی ماوائیں جنہاں دے پتر ٹر گئے، کتنی بھیڑیں جنہاں دے بھرا ٹر گئے، لیکن وہ جتنے بھی ہوئے اتنا نقصان کہیں دا نہیں ہویا جتنا تیری دادی دا ہویا.
پوتر کس گئے تو بطول دے دیا اجڑ گئی تو بطول دیا تو آپ بھی روندا تے جنگلاں دے وچ پہاڑاں دے وچ صحراواں دے وچ دریاواں دے وچ آبادیاں دے وچ ہر جا ترانا ہے تیرا بڑا جملہ ہے فَلَأَنَّبَنَّكَ صَبَاحًا وَمَسَاءً اور میرا کربلا دا غریب ڈاڈا میں تک ہر صبح رونا ہر شام رونا وَلَأَكِّيَنَّ عَلَيْكَ بَدْلَتُمْ دَمًّا وَالْتُوَدَ ڈاڈا کائنات پانی روندی ودی ہے میں عسکری دا بچڑا رات میں رونا ہر کوئی سائی کٹدا ہے تو سائی نہیں کٹدا اور اے بھی سانو پتہ لگا ہے پوچھنے والا تیرے کول پوچھے کیڑی مصیبت رات میں رونا ہے تہاڈا بھلا بیڑا اجڑا تھوڑے بستے وطن اجڑ گئے تھوڑیاں شہزادیاں جنگلاں دے سفر کیتے تھوڑے بچڑے تسے مارے گئے تھوڑے مرد پیاسے کس گئے کیڑے مصائب تے روندا ودا مولا تعالی تہاڈا منصوب یہ تساں رو رو کے فرمیندے آؤ لے اسارت امتی زینب میں روندا بتاؤ کی ہو جیا ویلا زمین کیوں نہیں پھٹ گئی آسمان کیوں نہیں ڈھائے پیا جنا اکبر دے پالن والی ماں دے ہاتھ چ رسیاں سانی الہرا قید تھئیے دوپہرا دا ویلا کربلا دے ٹپے ہیں ایک پاسوں بھراواں پتراں دیا لاشاں ہیں کئی پاسوں بیمار پترا ورولا دیا کوئی وسدا ویلا میں دھوپ تے ستی ہوئی ہے جیڑا دھوپ تے ستا پیا یہ چھاں بنائندا میں آ گیا کدیں تو دھوپ دے ہو سے میں چھاں بنا سا آج میرے ہاتھ بیٹھے ہوئے میری چادر کوئلی ارمان ویسی تے کو دھوپ دے دیکھ کے شام پئی میری سارے مل کے آنکھو اللہم کل ولیک سارے مل کے آنکھو اللہم کل ولیک حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائه فی هذه الساعة وفی کل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا ارحم الراحمین. التماس دعا. یا حمید بحق محمد یا حمید بحق محمد یا حمید بحق محمد ویا علی بحق علی ویا فاتر بحق فاطمہ سلام اللہ علیہا
وَيَا مُحْسِنُ بِحَقِّ الْحَسَنِ وَيَا قَدِيمَ الْإِحْسَانِ بِحَقِّ الْحُسَيْنِ عَلَيْهِ السَّلَامُ وَبِحَقِّ أَوْلَادِ الْحُسَيْنِ وَبِحَقِّ أَنصَارِ الْحُسَيْنِ وَبِحَقِّ أَصْحَابِ الْحُسَيْنِ وَبِحَقِّ ذُرِّيَّةِ الْحُسَيْنِ وَبِحَقِّ عِتْرَةِ الْحُسَيْنِ اے پاکیزہ لمحات قبول فرما، اے آہو بکا قبول فرما، اے چند کلمات قبول فرما، آیاں دے ہر قدم کو قبول فرما، بزرگ آئے بیٹھے نایا قبول فرما، جوانان آئے بیٹھے نایا قبول فرما، عزیزان چھوٹے آئے بیٹھے آیا قبول فرما، آل محمد دا صدقہ میرا اللہ حاضرین جتنے مریضان ہیں انہاں کو شفاء کلی عطا فرما، جنہاں اندرون ملک دے وچوں میرا اللہ دعا دی التماس کیتی ہے انہاں دا دعا کو مستجاب فرما، خداوندا جنہاں دے عزیزان زیر تعلیم امتحانات دے وچ اعلی نمبراں تے کامیابیاں عطا فرما، جنہاں دے مسافرین انہاں دے سفراں کو بابرکت بنا، خداوندا جنہاں دے بچے شہید ہو گئے انہاں کو شہدائے کربلا دے نال معشور فرما، جنہاں دے بے گناہ قیدین انہاں دی رہائی دے اسباب مہیا فرما، بالخصوص غلام رضا نقوی دی رہائی دے اسباب مہیا فرما، سید محمد اصغر نقوی دی جھولی کو اولاد نرینہ دے نال آباد فرما، میرا اللہ انہاں دے والدین دی مغفرت بلند درجات فرما، انہاں دیاں دعائیں انہاں دے نصیب فرما، آل محمد دی عزت عظمت دا واسطہ اداکار مرید حسین شاہ دی دعائے ایک بچی مریض ہے میرا اللہ مظلوم کربلا دے زخمی کرنا والی بیٹی دا واسطہ اس بچی کو شفاء کلی عطا فرما، میرا اللہ زائرین جڑے کوئٹہ دی تفتان دے شہید ہو گئے میرا اللہ انہاں دے درجات بلند فرما، انہاں دے بچہ کو صبر تے اجر نصیب فرما، ملک غلام محمد دے والدین اور زوجہ دے درجات بلند فرما، میرا اللہ تک بی بی دے رکھے پاسے دا واسطہ ممتاز احمد راول پنڈی اسپتال داخل ہیں انہاں دے آپریشن کو کامیاب فرما، سارے صاحبان سارا دعائیں تے آمین ضرور دے آکھو، اس واسطے جو تھوڑیاں اپنی دعائیں بھی جلدی قبول ہو ویسن، میرا اللہ بی بی دے رکھے پاسے دا واسطے سید ندیم عباس شاہ دے بچے کو صحت کامل و عاجلہ نصیب فرما، میرا اللہ ایک مومنہ دے گھر دا پانی کوئی نہیں کربلا دے تساں دا واسطے ان دی پانی دے اسباب مہیا فرما، ایک مومنہ بیمار کربلا دا صدقہ شفا عطا فرما، ابرار حسین بلوچ دے درجات بلند فرما، میرا اللہ ملک ابراہیم علی اور اس دے بیراما کو ترقی تے سلامتی عطا فرما، آل محمد عزت عظمت دا واسطے گریسی لینڈ راول پنڈی امام بارگاہ دے وچ زخمی ہون والے سید جاوید حسین شاہ کو میرا اللہ حسین دے زخمی بچنا دا واسطے صحت یاب فرما، انہاں کو بے عیبہ بنا، آل محمد عزت عظمت دا واسطے امام زمانہ دا صدقہ سید جاوید حسین شاہ کو صحت کاملہ
عاجلہ نصیب فرما، آل محمد دی عزت عظمت دواسائی، ارتضا حسین کو روزگار عنایت فرما، علی یقین کو صحت یاب فرما، غلام عباس انجم کو خیر و برکت نصیب فرما۔ میرا اللہ محمد سردار تے انہاں دے سارے ساتھیاں کو جڑے انہاں اہتمام دے وچ اپنے مسائی جمیلہ خرچ کرن والے خوش نصیبین، انہاں دی حاجات کو پورا فرما، صحت سلامتی عطا فرما۔ میرا اللہ این پورے علاقے دا فخر سید السادات عالم بامل اسادے قبلہ محترم سید الطاف حسین شیرازی صاحب اوران دے اہل خانہ کو صحت یاب فرما، بی بی دے دکھے پاسے دا واسطے انہاں کو صحت کلی عطا فرما۔ میرا اللہ جناب سیدہ رباب دی اجڑی جھولی دا واسطے سید محمد تقی شیرازی دی جھولی کو اولاد نرینہ دے نال آباد فرما، محمد سبتین دی دلی حاجت کو باب الحوائج موسیٰ بن جعفر دا واسطے پورا فرما۔ تمام مومنین جنہاں اس مقصد دے وچ شریکین، میرا اللہ تیرے دین دے معاون تے ناصرین، انہاں دے تمام تعاون معاونت کو قبول فرما، انہاں دے مقاصد کو پورا فرما۔ میرا اللہ یہ متبرک مقامات، متبرک میرا اللہ انتظامات اور متبرک لمحات مواقع دے وچ اپنا حلال رزق خرچ کرن والا دے رزق اضافہ فرما، شرعی حاجات کو پورا فرما۔ اگر میں نہ نہیں چاہ سکا انہاں دے بچہ دیا حیاتی اندراز فرما، انہاں دے مرحومین دی مغفرت فرما، خصوصاً انجینئر ساجد رضا سید دے والے دے مرحوم دی مغفرت فرما، ملک عبدالجبار اور اس دے بیٹے تے بیٹیاں کو صحت سلامتی عطا فرما۔ میرا اللہ ملک شاہد عباس منت منی آئی تیری ذات نے اس کو ہی پاک گھرانے دا صدقہ بیٹا عطا کیتا ہے، میرا اللہ وہ کمزور رہ ویندا ہے، اس کو صحت سلامتی عطا فرما، اس دی عمر دراز فرما، اس کو نیک تے لائق بنا۔ محمد عرفان دی والدہ مریض آئیں، میرا اللہ بی بی دا صدقہ اس کو صحت یاب فرما۔ حاجی غلام عباس ادرال محمد نواز دکاندار، حاجی منیر عباس ملک محمد شبیر اور انہاں دے برادران حاجی محمد اسلم، بشیر احمد جعفری، محمد نواز، الیاس علی اور دیگر ڈھیر سارے عزیزان احباب دوستان، میرا اللہ جنہاں کو تیرے مشن نال محبت ہے وہ اپنے نام لکھ کے نہیں بھیج سکے یا میں انہاں دا نام نہیں چاہ سکا، تو لفظاں دا محتاج نہیں، میرا اللہ تو شاہد ہے، حاضر تے ناظر ہے، تو ملاحظہ فرما رہی ہیں، ہر اخت تیری نگاہ ہے، ہر دل دراز تو واقف ہیں، میرا اللہ انہاں دیا دعائیں مستجاب فرما، مومنین دے بچوں کو امتحانات کامیاب فرما، آصف عباس تے ظفر عباس دی مشکلات کو صدقہ موسیٰ بن جعفر دا باب الحوائج دا مشکلات کو دور فرما، حاضرین دے جتنے بے روزگار آئے بیٹھے میرا اللہ انہاں کو برکت والے روزگار عطا فرما، میرا اللہ آج دی رات جتنے اتباعت یاد دی حفاظت واسطے روانہ سفر ہو چکے ہیں انہاں دے سفراں کو کامیاب فرما، انہاں دے حملہ کو کامیاب فرما، انہاں دے سامنے دشمنان اہل بیت کو ذلیل و خوار فرما، انہاں دیا نسلوں کو تباہ و برباد فرما، میرا اللہ انہاں دے معاونین کو ذلیل و خوار فرما، اور جنہاں دے اچنٹن انہاں کو اپنے گھراں دے وچ تباہ و برباد فرما، میرا اللہ پی بی دے دشمناں کو جتھا ان ذلیل و خوار فرما،
بی بی دی اولاد کو حفظ و امان نصیب فرما میرا اللہ بی بی دی اولاد دی محبت جتنے شہید تھیں دے بہن انہاں دے درجے بلند فرما میرا اللہ شب نیمہ شعبان حاضرین دے تمام مرحومین بالخصوص شیرازی صاحب انہاں دے والد مرحوم مغفور بالخصوص معاونین دے تمام مرحومین رضاکار حسینی جتنے گزر گئے نو تمام مرحومین میرا اللہ شب نیمہ شعبان دے معاونین تے منتظمین دے مرحومین بالخصوص جمی حاضرین جتنے آئے انہاں دے مرحومین و بالاخص شہدائے عزاداری شہدائے زواری انہاں دی بلندی درجات واسطے خلوص و محبت دے نال ایک مرتبہ سورہ حمد اور 3 مرتبہ سورہ توحید دی تلاوت فرما چھوڑو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللهم بحق فاطمہ وابیہا وبالہا وبنیہا والسر المستودع فیہا اللهم بحق الحسین وبحق اولاد الحسین وبحق انصار الحسین وبحق اصحاب الحسین وبحق ذریة الحسین وبث آباد الكرام وهذه الدعاء وهذه الذكر للترة الطاهرة إلى جميع أرواح المرحومين المؤمنين والمؤمنات والشهداء من هذه البلدة وسائر البلاد والباديات سيما إلى أرواح المرحومين المذكورين في هذه المقام المبارك الميمون واجعل مثواهم عندك في فراديس الجنان واجعل أرواحهم عندك في أعلى العليين ونور قبورهم بأنوار الأئمة المعصومين اللهم أشرنا في زمرة زوار الحسين بحق الحسين بحق الحسين وبحق الحسين ربنا تقبل منا إنك أنت السميع العليم اللهم أجل في فرجه وليك صاحب العصر والزمان اللهم اجعلنا من المتمسكين بولاية علي وأولاده المعصومين برحمتك يا أرحم الراحمين بحق محمد وآله المظلومين اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم